أَحَدُهُمَا أَتِيًّا لَا يَسْمَعُونَ فِيهَا لَغْوًا إِلَّا سَلَامًا وَلَهُمْ رِزْقٌ فِيهَا بُكْرَةً وَعَشِيًّا تلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين فخلف من بعدهم خلف پس پیچھے رہ گئے ان کے نالائق اذان صلاۃ جو ضائع کیا انہوں نے نماز کو وتابع شہوات اور پیروی کی انہوں نے خواہشات کی فسوف یلقون غیا پس ضرور ملیں گے وہ غی کو الا من تاب و آمنا مگر وہ شخص جس نے توبہ کی اور ایمان لایا و عمل صالحا اور عمل کیے اس نے نیک فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ پس یہ لوگ جنت میں داخل ہوں گے وَلَا يُظْلَمُونَ شَيْئًا اور نہیں زیادتی کیے جائیں گے کچھ بھی جنات عدن التي وعد الرحمن عباده ایسے باغات کو داخل ہوں گے وہ جو وعدہ دیا رحمان نے اپنے بندوں کو بالغیب غیب کے ساتھ انہ کان وعدہ ماتیا تحقیر شان یہ ہے کہ اس کا وعدہ آنے والا ہے لا يسمعون فیہا لغوا الا سلاما نہیں سنیں گے وہ اس میں یعنی جنت میں بےہودگی مگر سلامتی وَلَهُمْ رِزْقُهُمْ فِيهَا بُكْرَةً وَعَشِيًّا اور ان کے لیے ان کا اس میں رزق ہے صبح اور شام تِلْكَ الْجَنَّةُ الَّتِي نُورِثُ مِنْ عِبَادِنَا مَنْ كَانَ تَقِيًّا یہ جنت وہ ہے جو وارث کریں گے ہم اپنے بندوں سے ان لوگوں کو کانت کیا جو متقی ہیں تقوی والے ہیں محترم صدر گرامی قدر و معزز بزرگوں دوستوں عزیزوں میرا خیال یہ سی کہ میں تواڈے سامنے یہ بات بیان کردا کہ مسلمان اج دنیا دے اندر کیوں ذلیل ہے کیوں رسوا ہے باوجود اس بات دے کہ اس دی بڑی کثرت ہے بڑی تعداد ہے مگر اے دے باوجود دنیا دے اندر ذلیل تے رسوا ہے اور نہایت ادنا تے گھٹیا زندگی بسر کر رہا ہے اے دے اسباب کی اس مسئلے دی طرف توجہ دا مقصد سی مگر سٹیج والے آندیاں رستے وچ صدیقی صاحب نے مسئلہ نماز دی طرف توجہ کرائی اور اس دا ایک خاص سبب لہذا میں اس وقت تواڈے سامنے نماز دی اہمیت اس دی فرضیت بیان کراں گا اور میں سمجھنا کہ ہر جلسے وچ اس مسئلے دے بیان دی ضرورت بھی ہے کیونکہ اسلام دے اندر اس مسئلے نوں بنیادی تے اصولی حیثیت حاصل
جس قدر مسئلہ اہم ہے اسی قدر اسی اس مسئلے نو کچھ نظر انداز کیتا. جنہ لوگاں نے اینو فرض سمجھیا ہے ضروری سمجھیا ہے انہاں دے اندر بھی یہ کمزوری آ چکی ہے کہ عملی طور تے اس مسئلے نو کچھ نظر انداز کیتا ہے. اور بعد طبقے ایسے نے امت وچ جنہ نے عیسائیاں دی طرح اس مسئلے دے سلسلے وچ بات کہی ہے کہ اے دا ہدیہ ادا کر دیو, یعنی بے نماز نماز دا ہدیہ ادا کر دے تے او دی آخرت دا پھر او دے تے کوئی فکر نہیں, نماز والے مسئلے جو کامیاب, کیونکہ لکھا پڑ گئے. اسی طرح مسلمانوں چ بعد فرقے ایسے نے کہ جنہ نے میت دے آخری غسل دے موقع تے کچھ اسکات دا مسئلہ جاری کیتا بھئی تسی سانو لیکھا ادا کرو اسی یہ دے سارے گناواں دا مسئلہ صاف کر دینے. عیسائیاں دا مسئلہ ہے کہ عیسیٰ علیہ السلام سڈیا اوگنا سڈیا پاپا دا کفارہ بن کے سولی چڑھ گئے, ہوں اسی جو کچھ بھی مگروں کریے نا سڈا کفارہ ادا ہو چکا تے سڈے تے کوئی بوجھ نہیں. یہ نماز والا مسئلہ بھی مولویاں نے دے نال ہی تقریباً رلا دیتا ہے تے انہاں دے بس بھی نہیں, کیونکہ اکثر مسئلے امت وچ جنہ دا زیادہ تر کھان پین نال تعلق ہے تے رسماں نال واسطہ ہے یہ مسئلے سانو پڑوس وچوں ہمسایاں والوں آئے ہوئے تے جدوں اسی شادی دیاں رسماں غمی دیاں رسماں کھان پین دے تہوار وہ اساں گوانیاں والوں ویکھ کے تے اپنے اندر اپنا لے تے اے نجات والا مسئلہ جڑا ہے یہ کیوں نہ کو حل کڈیا جاندا. انہاں نے پھر سمجھیا کہ نماز چونکہ اسلام دے اندر ایک بنیادی مسئلہ اینوں بڑی اہمیت حاصل ہے, اینوں سارا جہان فرض سمجھدا, جیڑا قرآن جاندا یا نہیں جاندا وہ بھی آندا بھی 700 ویرا اللہ نے دا حکم دیتا تے نماز فرض ہے. وارث شاہ بھی آ گیا, وارث شاہ نماز قرض وڈا, وارث شاہ نماز قرض وڈا سرو لا دل برا واسطہ ہی یہ رب دا قرض گنیا گیا کہ قرض جنہ چر تک سائیں معاف نہ کرے یا ادا نہ کیتا جا جان نہیں چھٹ دی. تو بہرحال میرا مقصد ہے کہ نماز جڑی ہے یہ اسلام دے اندر اے دی بڑی حیثیت. میں سویرے اپنے درس وچ دسیا سی پہ متقی کون ہے, متقی دیاں صفات دسیاں سی, کیوں کہ قرآن پاک نے اعلان کیتا ہے کہ میں متقی لوگاں واسطے ہدایت ہوں, اور قرآن پاک نے دسیا ہے کہ متقی لوگ ہی قیامت نو فلاح یافتہ ہون گے. تے پھر قرآن نے نال ہی یہ دسیا ہے کہ متقی کون نے, متقی وہ نے جنہ دا عقیدہ رب دے معاملے وچ تے مغیری بات دے مسئلے وچ صحیح ہے. مالی اور بدنی عبادت نماز اور زکات وغیرہ یہ دے پابند نے اے متقی نے, اور انہاں دی قیامت والے دن خلاصی ہونی ہے تے انہاں ہی کامیابی حاصل کرنی ہے. مسئلہ بڑا اہم ہے. ہن عبادت قرآن چلا نے دسیا ہے وما خلقت الجن والانس الا ليعبدون, نہیں پیدا کیتا اسا جنہاں نوں تے نہ ہی انساناں نوں
مگر صرف اپنی عبادت واسطے، یعنی اللہ لے یا بدون جڑا ہے نا، یہ اندر حسر ہے جی دا ترجمہ یہ بنتا ہے کہ بندہ دنیا وچ صرف رب دی عبادت واسطے آیا، کاروبار کرن واسطے نہیں بنایا گیا، زمین دارے واسطے نہیں پیدا کیتا گیا، صرف رب دی عبادت واسطے۔ ہوں ایک اگو نو مسئلہ ہے بھی تھوڑے ذہن چ بات آ رہی ہے بھی جدو بنیا عبادت واسطے کہ آ جڑے دنیا دے دھندے جڑے ایک لازمی امر ہے جنہ دے بغیر انسانی زندگی دا بقا اس دنیا وچ محال ہے، یہ پھر انہاں دا کی بنے گا؟ ایک الگ مسئلہ سمجھ لیو کسے اپنے مولویاں تو، مطلب کی کہ بندہ صرف رب دی عبادت واسطے، اور نبی جس قدر دنیا وچ آئے نے انہوں نے تقریباً سب تو پہلا اعلان بھی یہ کیتا کہ وا بدو ہو و اتیو، رب دی پوجا کرو تے میری اطاعت کرو، کی معنی کہ او دی پوجا انج کرو جی میں تمہیں کر کے دسنا، میری اطاعت کرو۔ پھر قرآن پا کے اے دے وچ بھی تسی شروع تو پڑھنا شروع کرو تے سب تو پہلا امر آڈر حکم اگر رب دا کسے مسئلے دے متعلق قرآن پاک وچ پاؤ گے وہ یہ ہوئی ہوئے گا کہ یا یوحنا سو بدو ربک، لوگوں اپنے رب دی پوجا کر، یعنی سب تو پہلا امر تے آڈر رب والوں کوئی بھی اگر ہویا نا انسانی دنیا نو بھی لوگوں رب دی پوجا کرو، یہ تو پہلا رب نے کوئی حکم نہیں کسے مسئلے دا بھی نازل کیتا، تسی پہلے پاس سارے دا مطالعہ کر۔ ہوں جب انسان پیدا ہویا عبادت لئی، نبیاں نے آن کے تے عبادت دی دعوت دیتی، تے قرآن پاک نے بھی پہلا مسئلہ اوہو ہی دسیا جی دے واسطے بندہ دنیا وچ آیا، یعنی رب دی عبادت۔ ہوں ذرا راہ جاندیا یہ اہمیت انج بھی سمجھ لو بھائی، یہ لیکھا جڑا کٹواں جہا لے آؤ نا، یہ انج نہیں گل بننی، تسی ہوں تو ذرا یہ بھی اپنے آپ کو آمادہ کرو کہ اصل اتنے نیوندرا پاؤنا، سمجھ آئی نا؟ انشاءاللہ انہیں کر لیں گے بندوبست۔ ہاں جناب، یہ ہوں رب دی عبادت کہ اللہ دی عبادت کرو حکم آیا ہے، اے دے تو پہلا کوئی دوسرا سانو آڈر تے حکم نہیں عبادت تو سوا، یہ ہوں اللہ نے انسان نو پیدا بھی اپنی عبادت لئی کیتا تے حکم بھی سب تو پہلا عبادت آیا، نبیاں بھی عبادت دی دعوت دیتی، چنانچہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم بدر تے مقام تے جدو ماتی وسائل وچ اپنے آپ نو ابو جہل گروپ دے خلاف کمزور پایا تے حضرت نے علیحدہ ایک جھونپڑی جی بنوا لئی تے او دے وچ اللہ دی بارگاہ وچ سجدہ کیتا تے اوتھے دعا کیتی کہ اللہم ان تہلک ہذہ العصابہ، اس مٹھی پر جماعت نو اگر اج ہلاکت آ گئی تو ہلاک کر دیتے، اور یہ ہلاک ہو گئے اج فلا تو بعد فل ارض تے میرے اللہ پھر تیری زمین چ کسے عبادت نہیں کرنی، تیری کسے نے پوجا نہیں کرنی۔ یہ ہوں انج راہ جاندیا سمجھو بھی بندہ آیا دنیا وچ خدا دی عبادت نہیں، نبیاں بھی عبادت دی تعلیم دیتی، اور قرآن بھی سب تو پہلا عبادت والے پاسے دھیان کراؤندا ہے۔ ایک زمیندار وہ اپنے بچے نو بھیجدا بھائی توں بی لایا بازاروں تے زمین وترے، ایک حال نال نہیں مسئلہ، انہیں دو چار چاہیے نے بھراوا کو منگ لے، تے انہیں آخیا ساڈے سی لاؤندیاں نو، یعنی ایک دفعہ پہلی واؤندیاں تک اپڑ جا تے پھر بی سٹ کے تے سواگا مار لنگ۔ وہ بی لین چلا گیا، پیسے انہاں فرائے، بوری انہاں نال دیتی ہے، نال ہدایت کیتی ہے پھر فلانے فلانے کو پتا کری،
تو آیا شہر ملتان، بازار بڑیا، انہاں دکاناں تے پہنچیا، بھی موجود ہے حسب منشا، پیسے کول نے، بوری کول، تے انہاں نے بھی سی لا کے نا پہلی نو، تے ہن شہر والے پاسے تکدے نے سڑک تو بھی کدو اتردا وہ ادھر ویکھن دے، اے ہن بندہ موڈے تے بوری تے پیسے ڈب وچ تے جا اسلام علیکم لئی پئی آ گیا میں، انہاں آخیا بھی پیچھے آؤں گا، آخے نہیں، آخے لیاندا ہی، آخے نہیں، آخے کیوں کیوں نہیں لیاندا، پیسے کھڑا بیٹھا، آخے آ ویکھا، انہاں آخیا کوئی کپڑا بوری یا کوئی سواری نہیں، آخے آ بوری کول، تے اسواریاں بھی اسی طرح ہی آؤدیاں جاندیاں، کوئی ہڑتال نہیں، انہاں آخیا بھی ہے نہیں سی اتے، اگر بوریاں دیا بوریاں آتے ہٹی تو نہیں سی بند، اگر بوئے کھل، انہاں آخیا لیاندا پھر کیوں نہیں، اخی ایویں ہی، وہ پھر بھی بس اخی ایویں ہی، ہن میں تہانوں پوچھنا بھی ایمانداری نال دسو بھائی، سی لگ چکی ہے پار دے بیٹھے نے ہو، تے ہن بھی سٹ کے تے مارنا سی سہاگا، ہوں دھوپ لگی، ہوں کرڑی ہونی، اگا کام خراب ہی ہونا پیلی والا، یہ جو پیشی نو جا وڑیا تے بھی نہیں لگیا، تے مان نہ دسو پی دے گھر والے نو کیویں ورتن گے، وہ ڈبیا پرانی دے جسے تے نہ ورن گیا، بھائی نلائک آ تو سویرے دسیا تو بھی لیا کیوں نہیں، میرے دوست تو نتیجے نو اپڑ گیا جی، اسی بھی بی لینی آئے، عبادت کا بھی لینا ہے، جی تو عبادت کران گے تو گویا اپنی پیدائش کا جو تقاضا ہے مقصد پورا کر دیتا اپنی زندگی کا، جی اسا وہی عبادت نہ کیتی تو پھر یاد رکھ لو جاندیا پرانی ہی مرنی ہے، یہ جڑے ہدیے ہدیے دیں پھر دیو نا، یہ نہیں کسے دیکھنا، میں تو اتنے رسید لی پھرو جی، میرے کو رسید ہے مدرسے کی، آخر موتمن صاحب نے مولوی نے رسید دیتی ہٹیا نماز کی، میں 10,000 روپیہ پیچھے دے کے آیا، یہ نہیں کسے دیکھنا پرانی بننی، نماز واسطے عبادت واسطے تو پیدا ہونے، تے ادھے واسطے رب دے نبی آن جڑے توجہ کران، ادھے واسطے قرآن ساری محنت کرے تیرے نال، تے تو وہی کم کر کے نہ جاویں سکا ہی جا وڑے اوتھے، تے پھر تا بھرا کم خراب ہونا، حدیث وچ آندا کہ جسلے قبر چ بندہ جاندا تے فرشتے آ گئے، بھائی اورا لکھا دے بھائی، من ربو کا من نبیو کا، ہن کئی ایسے نے تہانوں اس قبر دے عذاب تو وی چھڈاؤندے نے، او آندے جی جڑا تسی اس ٹوئے چ عذاب آندے ہو نا، اے گل غلط ہے، یہ سارا اقل کا وگار ہے، اقل کا قیاس جڑا نا، اقل جدو سری مسائل جڑے سنت دے قرآن دے ہیں اوتھے اقل ورتی ہے تے کام خراب ہوتا، کامیابی اسے دیے جڑا اقل نو اللہ رسول دے فرمان دے تابع کرے، حضرت محمد صلی اللہ علیہ وسلم فرمان دے نے، میں راتوں رات بیت المقدس تو ہو آیا، ہن ابو جال نو پتا لگا، انہیں آخیا اج پھسے، کیوں جی ہو آیا جی، اگے ہو آیا، ابو بکر صدیق رضی اللہ تعالی نے گل کی پہ تیرا ساتھی آنا راتوں رات ہو آیا، انہیں آخیا تینوں کنے دسیا کہ میں انہوں کو سنیا، آخر لگے جی سرکار دی زبان مبارک سنے من واللہ ما ہو کذاب، میں خدا دی قسم کر کے آنا محمد مصطفیٰ دی زبان سچی، پھر وہ واقعی ہو کے آئے نے، کیوں بھائی ایمانداری نہ سوچ کے دسو بھائی، 30 میل 30 منزلہ سفر ہے، تے اس ویلے نہ ہوائی جہاز ہے، نہ کارا نے، نہ ہیلی کاپٹر ہے، بھی بندہ تیز رفتار سواریاں دے ذریعے بری یا فضائی رستے چ ہو کے بھائی آ سکتا ہے، جانا پیدل ہے تے یا زیادہ تو زیادہ اونٹ دے گدے تے کچرا، یہ سواریاں نے انہاں کول 30 منزلہ سفر ہے، کیویں کر سکدے ہیں، ہن بندے دی اکل جڑی ہے نا ایتھے جواب دے جاندی بھائی، نہیں بھی یہ کام مشکل ہے، ابو جال بھی یہ دی جال چ پھسیا ہوا، آخر لگا ہو نہیں سکتا، لیکن جسے ابو بکر صدیق رضی اللہ تعالی دے سامنے مسئلہ آیا، انہیں آخیا اگر حضرت دی زبان چ نکلیا تو میں رب دی قسم کھا کے کہنا پھر حق، جی کا مطلب یہ ہے
کہ سانو اے نہیں ویکھن دی لوڑ پیا کام ہو سکتا کہ نہیں ہو سکتا. اگر اللہ نے خبر دے دیتی ہے اس دے حبیب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے تو پھر سانو ایمان لیا دی بات کہ اسی اسے لیا کہ یا مننا و صدقنا. ٹھیک ہے یہ کام اسی طرح ہی ہوئے. تو میرا مطلب یہ ہے کہ اسی لوگ نماز واسطے آئے ہیں تے اے دے سلسلے چ یا عملی چیزاں دے معاملے چ اس قسم دیاں ایک پیچ جا کڈ کے تے عوام نو کچھ آسانیاں دیاں راواں دسنیاں تے اپنا مفاد سدھا کرنا. ہن کوئی کسے رنگ نال قوم دی کھل لاؤن دیا تے کوئی کسے رنگ نال انہاں کول مال بٹورن دیا. جویں جویں کسے دا دا لگدا ہے نا اسی طرح نالو کام کری جانا تمہیں معاف نہیں کرتا. میرے دوستو تے بزرگو یہ دن بھی دسیا سی کہ عبادت دو قسم دی ہے بدنی تے مالی. بدنی عبادت جویں نماز تے مالی عبادت جویں زکات. تے جن اللہ نے سانو کام کرن واسطے حکم دیتا ہے نا ان سارے کاموں کا نام عبادت ہے. یعنی جیڑیاں جیڑیاں چیزاں تے عمل کرن دا آدھ ہے نا وہ سارے کماں دا نا عبادت ہے. اس اعتبار نال عبادتاں بے شمار نے لیکن اینا یاد رکھو کہ جس قدر بھی عبادات ہیں اللہ دی عبادت ہیں انہاں دی سردار عبادت سارے تو وڈی عبادت اے نماز ہے. نماز ساریاں عبادتاں تو وڈی نماز ہے. اور دوجیا لفظاں چ انج سمجھو ہاں یہ شناختی تاج ہے مسلمان کا. روزے آنے ورے پچھوں زکات ہویا پیسے دی دینی ہے سال بعد. حج کرنا ہے زندگی چ ایک ویرا تے باقی پرا ذرا ثبوت دیکھ بھائی باقی دنوں میں تیرا کیویں پتا لگے گا تو مسلمان پھرن دیا تو مسلمان ہے. یہ نماز ہی ایک تیرا شناختی کارڈ ہے جیدے نال پتا لگتا کیا بندہ مسلمان ہے. تو میرا مقصد ہے کہ جس قدر بھی عبادت ہیں انہاں تمام عبادت دی سردار عبادت یہ نماز. عیسیٰ علیہ السلام اجے ماں دی گود وچ چند گھڑیاں پڑھا دے نے. تھوڑا وقت ہویا اجے آیا نو قوم نے کچھ انہوں کی والدہ اتنے غلط خیال کا خیال کیتا. وہ دی صفائی اللہ دی ذات نے عیسیٰ علیہ السلام دی زبانوں دعائی جیدے ویچ انہوں نے بول کے دسیا کہ انی عبداللہ آتانی الکتابا و جعلانی نبیا. میں اللہ دا بندہ مینو اللہ نے کتاب دیتی ہے تے اپنا نبی بنایا. و جعلانی مبارکن وَأَوْصَانِي بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ مَا دُمْتُ حَيًّا. مینو رب کریم نے وصیت کیتی ہے نماز دی تے زکات دی جنہ چر میں جیندا رہاں. کیوں جناب اجے گود وچ نے چند گھڑیاں منٹاں دی عمر ہے ساری تے بول کے دسن دے نے کہ عرشاں والے نے مینو نماز دی تے زکات دی وصیت کیتی ہے. وصیت ایک ہوندی ہے وصیت ایک ہوندی ہے نصیحت. نصیحت عام ہوندی ہے وصیت خاص ہوندی ہے. اسی عام طور پہ وصیت انہاں جملیاں فکریاں نوں آنے ہاں جیڑا اللہ بخشے مرن والا کوئی آخری ٹائم وچ سانوں آپ جے پیانج کرے انہوں اسی وصیت آنے ہاں. تو اللہ نے وصیت کیتی عیسیٰ علیہ السلام نوں کادی نماز دی تے زکات دی. حضرت موسیٰ علیہ السلام وہ اپنی لوڑ نو بھئی وہ اگ چمکتی نظر آؤندی ہے اگ ہوئے تے اگ لیاواں جے کوئی بندہ ملے تے راہ پوچھ کے آواں. اے جناب اوتھے پہنچے اوتھے اللہ دی ذات نال گفتگو ہوئی تے اللہ دی ذات نے موسیٰ علیہ السلام دے سر اتے نبوت دا تاج رکھیا. نبوت دا تاج رکھیا اپنی توحید تو متعارف کرایا
تے نال ہی فرمایا آکے میں صلات علی ذکری، اے موسیٰ علیہ السلام میرے ذکر واسطے نماز قائم رکھی۔ ادھروں اللہ نے اپنی توحید دا سبق دیتا، توحید دی واقفیت کرائیے، تے نال اگر کوئی عملی شاہ دسیے اس عقیدے دے نال فوری طور اتے تے نماز دیتی کہ آکے میں صلات نماز نو قائم کرو۔ حضرت اسماعیل علیہ السلام قرآن پاک وچ آندا ہے وذکر فی الکتاب اسماعیل، اے میرے حبیب حضرت محمد صلی اللہ علیہ وسلم ذرا میرے اسماعیل اسماعیل دی بات کرو، او دا بھی بیان کرو کس گل دا، کانا صادق الوعد و کانا رسول النبی، میرا اسماعیل وعدے دا بڑا سچا سا تے رسول سی نبی سی سادا، اور او دے کی خوبی ہے، او کانا یامر آلہو بسلا، او اپنے گھر والے جیاں نو نماز دا حکم کردا سی، او نماز دستا سی اپنے جیاں نو بھی نماز پڑھو۔ تو میرا مقصد یہ ہے کہ اللہ دی ذات اگر اسماعیل علیہ السلام دا بیان کرن دا حکم دے رہے نے تے او من اونا وجوہات جو کہ بھی وجہ ہے کہ او نماز دا حکم کردا سی، نماز دی تبلیغ کردا سی، گھر دیاں لوگاں نو نماز دا پابند کردا سی۔ حضرت عیسیٰ علیہ السلام اونا نو اگر ماں دی گود وچ آوندے کو رب کریم نے وصیت کیتی ہے تے نماز دی، اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا۔ موسیٰ علیہ السلام نو نبوت عطا کرن دے نال اور اپنی توحید تو متعارف کراندیا اگر نال کسے شاید عمل دا حکم دیتا ہے تے نماز دا آکے مثلاتا نے ذکر۔ میرے دوست اور بزرگو، میرا مقصد ہے کہ نماز ایک بڑا اہم مسئلہ ہے۔ حدیث میں چاہوں دا ہے کہ الصلاۃ اماد الدین، نماز دین دا تھم ہے، ستون ہے دین دا۔ من اقام الصلاۃ فقد اقام الدین، جنہیں نماز نو قائم کیتا انہیں دین نو قائم کیتا۔ من ضیع الصلاۃ فقد ہدم الدین، جنہیں نماز نو ضائع کیتا انہیں فرمایا دین دی عمارت نو گرا دیتا۔ ہدم دا معنی ہوندا ہے نیاں تو بنیاداں تو کسے شے نو پٹ کے تے برباد کر دینا، سٹ دینا زمین اتے۔ لوڑ اے دے بنان دی اے سجدے واسطے، اے نماز واسطے، دا نا ہی دسن دیا پی اے کادے واسطے، اے نماز واسطے۔ ہن ایک بندہ او کئی لے کے دی چھت تے چڑھ جاندا ہے تے اتوں پٹن دے پیا دی چھت، اے دیاں پچھا بنیاداں تے چلا جاندا ہے، کئی لے کے دیاں نیاں پٹن دے پیا۔ تساں ویکھیا کہ آ بندہ مسجد ٹھوندا ہے اتوں یا نیاں پیا تھلے پٹدا ہے، بھائی چودھری کی خیال ہے؟ اے پشتا لاؤن لگا کندا نال، اکھے نہیں، اکھے ہور کی کرن لگا، اکھے ٹھوں لگا، اکھے نویں بناونی ہوں۔ وہ آندا توں نویں آنا، میں اے دا وجود نہیں ویکھنا چاہندا، میں تا لگا مسیت ٹھوں، مینوں نہیں چنگی لگدی مسیت۔ پہلا تا تساں نوں مذاق تے محمول کرنا پی، ایویں ہاسا کردا ہے۔ جسلے بھرا تہانوں ہو جائے یقین کہ اے واقعی مسجد دا دشمن، اے واقعی مسجد تو متنفر ہے اور اے واقعی مسجد نو گران لگا ہے، ہن میں تہاڈے کولوں پوچھنا مسئلہ، بھئی اس بندے تے فتویٰ لاؤن واسطے پورا مدرسے بھجو گے، بھی کسے مولوی نو پوچھ کے آئیے بھی جڑا مسیت نو ٹاوے برباد کرے وہ تے کی فتویٰ لگدا کہ آپے ہی مفتی صاحب بن جانا تھی؟ کیوں بھائی مسئلہ پوچھن بھجو گے کہ آپ ہی آخو گے سکھیا؟ وہ چوڑیاں ورگا، وہ ہندو ورگا، بے ایمان مرتد کافر۔ تسا سارے اللہ دے فضل نال الفو بے پاوے نہ ہوندا پر مفتی صاحب بن جانا، سارے آخنا بے ایمان کافر مسیت ٹھون دیا، کیوں بھائی آخو گے کہ نہیں؟ وہ جیڑا بندہ ہے اس مسجد دا دشمن ہے، کسے بھی مسجد دا دشمن ہے، جو اس عداوت اور اس نفرت دی وجہ نال خدا دے گھر نوں ٹاؤندا ہے، برباد کردا ہے، او دے واسطے شہروں زمینداروں مسئلہ پوچھنا ہوگے
کہ زنانیاں بندے آپ ہی مفتی بن جاؤ گے. تسا آپ ہی آخنا بے ایمان کافر سکھاں ورگا. وہ مردودا جی تینوں مسیت نہیں چنگی لگتی تے پار لنگ جا حد تو. کیوں جی سارے لاؤ گے فتوا کے نہیں. ہوں جناب جڑا ٹاوے مسیت جڑی نماز واسطے بنی ہے وہ دے واسطے تو تسی سارے مفتی صاحب تے جے تسی نماز چھڈ کے تے سارے دین دی عمارت نو ٹاہ تو تے برباد کر دو حضرت محمد مصطفیٰ دے فرمان دے مطابق تے ایمان نہ دسو تو آدھے میرے تے کوئی فتوا نہیں لگتا. تو آدھے میرے تے کوئی فتوا نہیں لگتا بھائی میں نہ فتوا لاؤنا آپ تے نہ موجودہ وقت دے کسے مولوی دا فتوا بیان کرنا. کیوں ماتا کوئی بندہ مولوی صاحب دے گھر جا پوے تے تو کون ہے بھائی فتوا لاؤن والا. میں کسے وڈے بزرگ پرانے بزرگ دا فتوا ذرا دہرا دینا. پیر جلانی رحمت اللہ علیہ کیوں بھائی جان دے ہو پیر جلانی رحمت اللہ علیہ نو سارے جان دے اور جنا پیر صاحب نو جان دے نے انہاں شاید نبی صلی اللہ علیہ وسلم نو بھی نہ جان دے ہو. بڑا جان دے نے اللہ دے فضل و کرم نو. اٹھی دہی دی چنجری رہنی ہاں خالص دودھ خالص چاول خالص میٹھا دودھ کھڑا یا اے دے وچوں لبے تے یا تھلیو مجھ دے تیجا تھا ہی کونی کھڑے دودھ. ہن جناب پیر جلانی رحمت اللہ علیہ وہ گنیا تو طالبین وچ انہاں دی مشہور کتاب فرماندے نے کہ جیڑا بے نماز بندہ ہے نا لا یصلی علیہ ولا یدفن فی مقابر المسلمین. بے نماز بندے نو نہ تا او دا جنازہ پڑھو تے نہ مسلماناں دیاں قبراں وچ دفن کرو. اے پیر جلانی رحمت اللہ علیہ دا فتویٰ دے جڑے عام طور تے یارویں والے پیر مشہور نے انہاں بزرگاں دا فتویٰ دے. اے جناب پیر صاحب دے متعلق وی سجنا ایک گل لکھی ہوئی جانڈا سنا جا. پیر صاحب دے متعلق لکھیا ہے مولوی غلام قادر پیڑے دے انہاں نے مولانا عبدالستار رحمت اللہ علیہ دے مقابلے وچ کتاب لکھی ہے یوسف. وہ پیر جلانی کی مدا کا ایک باب بدا وہ پیر کا کوئی ذکر لیا. ایک انہوں نے مولوی رحیم بخش صاحب رحمت اللہ علیہ دیا اسلام دیا کتاباں انہوں کتاباں دے مقابلے چ کتاباں لکھیاں. چوتھی کتاب اسلام دی چھوٹی جی وہ پیر صاحب کا ذکر لیا تے بیان کی کرتے ہیں کہ پیر صاحب اپنے کسی مرید نو خواب وچ ملے. فوت ہون دے بعد انہیں پوچھا بھی حضرت یہ سناؤ قبر وچ منکر نکیر نال کیویں نبڑے جو آخر تہانوں ہی انہیں پوچھے ہی ہونا نا مر ربو کا. آخر آئے سائی دونوں آئے سن آخر لگے مر ربو کا. میں کہو سنت دے تارکو تسی تو سنت دے تارک جے. انہیں آخیا حضرت کی گل اچھے تسا سلام علیکم نہیں آخیا. انہیں دونوں نے آخیا حضرت جی سلام علیکم. پھر من لبو کا انہیں آخیا اجے بھی تو ادا کو کسر رہ گئی ہے مسئلے دی. اچھے وہ کی اچھے مسافہ نہیں جے کیتا. ہن تسی مینو دسو بھی کوئی ویتھیا بھائی قبر دے وچ ہی پیر صاحب تے قبر دے وچ ہی دونوں فرشتے یا تو وہ باہر کھلوتے ہو نہ پیے ایک لت پیا کی کنڈے تے پہ جی انی کی ہوئی تو پیچھا پا چلیں گے وہ بھی بچ تے وہ بھی بچ. آخر بھائی تسا مسافہ نہیں کیتا. آخر حضرت جی سلام علیکم. لو جی دو فرشتیاں مسافہ کیتا تے پیر جلانی رحمت اللہ علیہ فرماندے نے میں دونوں ہی گھٹ کے پڑھ لیا دونوں قابو کر لیا جی اوتھے ہی تے میں آخیا گل کرو ہاں تسی ساڈی جو کرتے رہے ادو ہے بھی یہ خون ریز ہوئے گا فسادی ہوئے گا. انہیں آخیا جی کو ساڈا دوہاں دا قصور ہے یہ تو سارے فرشتیاں دا قصور ہے. اکھے پھر ہونا اکھے حضرت چھڈو نہ پوچھ کے آئیے پچھوں تے اکھے پیر صاحب فرماندے نے جے چھڈ دیتا تسا مڑ کے آنا نہیں. ریت دیا کندھا ادھر بناؤندے نے ادھر آپ ٹینڈیا جاتا تسا اکھے مڑ کے آنا نہیں. اگے پھر ہونا کہ ایک رو میرے کول تے تو پوچھ کے آؤ. لو جی اگے میں ایک نو پھڑ چھڈیا میں نہیں چھڈیا دوجے دے آن تک
انہوں قابو رکھیا. آ گیا جی دوسرا اتوں گیا اتنے جا کے ذکر کیتا پرے کیتی فرشتیاں دی پیاؤ حیدر میٹا ہیلا تے ازرا بیلا سارے کٹھے کیتے. انہوں نے آخیا بھی آ مسئلہ آیا جی سامنے ایس وجہ تھا ہوں سوچو پیو کیویں چھڈا کے لیا وا نال دن. ساری رات پرے ہوتی رہی سوچو بچار گویڑ ہوتا رہا پر ورچ کوئی گل نہ آئی. آخرکار اتے ہی آیا بھی رب کو پوچھو اللہ کو چلو کوئی اتوں راہ نکل آئے تو سانو کوئی سوچتا نہیں. رب کو گئے تے اللہ کی ذات آدھے اتے ہی کوئی منت ماجرا کرو جا کے اتے ہی کرو جو کچھ ہوتا. یہ چوتھی کتاب جی مولوی غلام قادر پیرے والے کی شاید تڈیا کتب کانے جو اتوں لب گیا وہ مسئلہ نہ ہوئے تو میں ذمہ دار ہاں. اے خدا دے نظام انہوں لوگوں نے سمجھا کہ دنیا دے نظام ورگا وہ دنیا چ جیل چ پھس جا تے اگلے ہلن نہیں دیں دے. اے خدا دے تارو تھے قبر چ جا کے تے ڈے نے کوڈی کھڈاؤ فرشتیاں نوں پئی تساں انج کیتا تے فلاں کیتا تانوں پتہ نہیں. حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے سرکار نے خود جنازہ پڑھایا ہے آپ انہوں قبر چ اتارے ہے اتے کھلو کے دوائی پہ مانگ دینے تے آنے نے اللہ اکبر اللہ اکبر اور حیران ہو گئے اور بڑے زور نال اللہ نو پکاریا ہے کہ اے دے بعد صحابا نے عرض کیتا سرکار کی گل ہے. فرمایا تہاڈے بھرا نو قبر نے کٹ لیا سی تسا خدا دے نظام نو سمجھیا اے مزاق ہے خدا دا نظام. تو مطلب ہے کہ وہ واپس آئے بچارے تے پیر صاحب سانو معافی دیتی جائے ساتھوں غلطی ہو گئی ہے آخر لگے معافی دے دیاں گا پر مشروط. اچھا کی شرط ہے؟ شرط ہے آپ اج تو پیچھے میرا کوئی بھی مرید آوے تساں اودے کولوں حساب نہیں لینا. تساں اودے کولوں حساب نہیں لینا دوستو اسلام دی کتاب جی. ہن ایمان نہ دسو جے میں گل کرا تے کچھ سپیل معلوم ہوے گی اے ساڈا تے عیسائیاں دے عقیدے چ کوئی فرق رہ گیا؟ وہ آدھے نے عیسیٰ علیہ السلام ساڈیا پاپنا پاپا خاطر سوئی چڑھ گیا ادھر اللہ دے فضل کرم نال مہینے پچھو یار بھی دے کے سارا لیکھا پاک ہو گیا. تو میرا مطلب ہے گل عمل نال نبڑی. مسئلہ عمل نال نبڑنا ہے نہیں بھی پیسے دے کے. وہ قرآن چ تھا تھا اللہ نے آخیا لا یو قدم میں ادلو ولا شفا. نہ تو یہ ہونا پی اے پیسے دے دے یہ بدلے فلانی شہ دے دے تے نہ کوئی شفاعت ہی چلنی ہے جنہ چر تیرے دامن چ کوئی شہ نہ. حدیث کے اندر موجود ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اپنے قرابت داراں دیگر دے علاوہ اپنی بیٹی نو مخاطب کر دینے کہ میری بچڑی سلین من مالی معاشے تے جڑے میرے گھر چ کوئی مال نظر آؤں ہی نا اے پتر جیڑی شہ تیرا دل کردہ میرے کو لے جائے میری جائیداد وچوں جیڑی شہ تیرا دل کردہ میتھوں لے لا میں تینوں دے دیا. لیکن یاد رکھ قیامت والے دن خدا دے دربار وچ اگر تیرے دامن وچ عمل نہ ہوئے تو میں محمد تیری شفاعت نہیں کر سکتا. میں تیرا باپ تیری شفاعت نہیں کر سکاں گا. اور میرے دوستوں تے بزرگوں میں تہاڈے کولو پوچھنا کہ حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ محمد مصطفیٰ دے کلیجے دا ٹکڑا ایدے نالوں میں کوئی زیادہ عزیز جہان چ ہو سکتا ہے؟ اگر سرکار اپنی بیٹی نو اے بات فرماندے نے کہ عملاں دے بغیر مسئلہ نہیں بننا وہ کسے نے کیا ہے نا کہ جسلے حضرت فاطمہ رضی اللہ تعالی نے فوت ہویاں نے اے کوئی دا سٹا بات تا نہیں بہر الباز کتاباں وچوں اے لب دیے شاید کہ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ نو اونا دے دفن کفن دے بعد بیٹھے گریر لاؤں دے نے بھئی قبر ایک اور جان والا تھا ہے سرائے قسم دی تے شاید قبر نو نہ پتا لگے پی آج والا آن والا کون ہے تے ہووے نا میں تعارف نہ کرا وا تے یہ کیڑی دے کارن رہن آیا ہی وہ دسن چلے گئے قبر تے کھلوتے نے
تے مخاطب کردے نے آندے نے اے قبرے توں جان دی نہیں اے میت کس دی آئی، اے قبرے توں جان دی نہیں اے میت کس دی آئی، اے فاطمہ بیٹی پاک نبی دی حسن حسین دی مائی، قبر کیا میں جانا نہیں کون فاطمہ مائی، قبر کیا میں جانا نہیں کون فاطمہ مائی، حسب نسب دی لوڑ نی ایتھے عملہ نہ رہائی، ممبتا بہی امن ہو فلم یسرے بہی ناسب ہو، فرمایا جیڑا شخص اللہ دی بارگاہ وچوں اپنی بد مالیاں دی وجہ نال ددکاریا گیا اور راندہ درگاہ ہو گیا، کوئی دنیا دی طاقت اللہ دے دربار وچ اونوں قریب لیاون والی نہیں۔ تو میرے دوستو تے بزرگو، میرا مقصد یہ ہے کہ جیڑیاں چیزاں عمل نال تعلق رکھ دیاں نے، جنہاں دے واسطے سانو عمل دا آرڈر تے حکم ہو چکا ہے، جنہاں چر اسی انہاں تے عمل نہ کریے انہاں چر تک ساڈی نجات تے ساڈی خلاصی نہیں ہو سکدی۔ اللہ دی ذات نے قرآن وچ دسیا ہے کہ جدو جنتی جنت نو چلے گئے تے جہنمی جہنم نو چلے گئے، ادو جنتی جڑے ہیں نا وہ آخر گے یار فلانا چودھری نہیں نظر آ، اپنا فلانا بندہ نہیں دستا، فلانا اپنے پنڈ والا نہیں دیدا، تے اللہ کو اجازت لے پوچھن گے تے اللہ آخ گے جہنم چ ویکھو، جہنم وچ دھیان مارو، فرمایا کلو نفس بما کسبت رہینا الا صحاب الیمین فی جنات یتسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین، فرمایا جسلے جہنم وچ چاٹی پاؤ گے تے او چودھری او جہنم وچ سردے پھردے نے تے او پوچھن گے ما سالا تکم فی سکر، او تسی کیڑی وجہ نال جہنم وچ آئے جے، تے اگو جواب دین گے لم ناکو منال مسلین، تانوں پتا ہے کہ اسا دنیا وچ نمازاں نہیں پڑھیاں، بے نماز نے بے نماز تے بے نماز ہون دے سببوں اللہ دی ذات نے دوزخ دا بالن بنا دیتا ہے۔ پھر قرآن پاک نے ذکر کیتا ہے کہ جسلے قیامت دا دن ہوئے گا کہ اللہ دے دربار وچوں اعلان کیتا جائے گا کہ آؤ لوگو اللہ دی ذات نو آ کے سجدہ کرو، خدا دے دربار وچ آ کے اپنی پیشانیاں زمین اتے چکا دیو، اس وقت دی کیفیت رب نے بیان فرمائی ہے، اللہ فرماندے نے یوم یکشف عن ساقٍ ویدعون الی السجود فلا یستطیعون خاشعۃ ابصارہم ترہقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون، فرمایا قیامت والے دن اللہ دی پنڈلی دا کشت کیتا جائے گا، تے اس ویلے انجی آنکھوں کا بھی بانگ ہوے گی، یدا ہونا ہے سجود سجدے والے بلایا جائے گا، جہان نو بانگ ملے گی، بانگ اذان ملے گی، کادے واسطے پیاؤ رب کریم نو سجدہ کرو، سجدے واسطے جسلے بانگ ملے گی تے پھر سارے پجے آن گے جی میں پینٹ کی جنگ چاہتے ہاں آ پچھلی نہیں پینٹ والی چ سارے دوڑ آئے پہ چلو بھائی چلیے نماز پڑھیے جماعتوں نہ رہ جائیے، ہاں سارے دوڑے آدھے نے تے پھر کی ہوے گا، بعد لوگ سجدے پی گئے اللہ دے دربار وچ پی گئے سجدے، تے کئی لوگ جڑے نا وہ انج کھلوتے نے سیدھے، اے سجدے نو جان نو جی کردا تے جایا نہیں جاندا،
وہ جی کرتا بھی میں بھی سجدا کرا پر جایا نہیں جانا وجہ کی بنی ہے آ جڑی کمانی دی ہڈی ہے نا آ کمر چ جڑی انج چک جاندی ہے اے ویلڈ ہو اے نو زنگار پی گیا ہے اے ہن نہیں چک سکتی ہن تختہ بن گیا حدیث چ لفظ آندے نے تختے ورگا بندہ ہو گیا پٹے ورگا سیدھا ہن سجدے چک کے نہیں پیا جانا تے اونج ہی پھٹے طرح جا پیا اونج ہی پھٹے طرح یا اللہ انہاں نو کیوں نہیں سجدہ کرن دیندا اللہ دی ذات فرما دے نے کہ اس واسطے یدغون لسجود فلا یستطیعون کئی بندے سجدے واسطے آن گے بلائے جان گے تے انہاں نو سجدے دی طاقت نہیں ہوے گی خاشیتن ابصارہم ترہقہم ذلہ اکھاں منہ تا چکے نے اکھاں ٹڈیاں نے تے چہرے اتے ذلت پئی ہوئی ہے منہ کالے ہوئے ہوئے نے وقد کانو یدغون لسجود وہم عالمون اللہ فرماندے نے دنیا وچ انہاں نوں بانگا ملدیاں سی تے نمازاں واسطے سدیا جاندا سی تے میں اودوں انہاں نوں صحت تے تندرستی وی دتی سی اے کمانی والی ہڈی پوری طرح کام کردی سی اودوں انہاں سجدہ نہیں کیتا اج کرنا چاہندے نے میں نہیں کرن دینا ہاں ادو میں دسا سجدہ کرو تے اینا نہیں کیتا اج اے سجدہ کرن لگے نے تے میں نہیں کرن میرے دوست حدیث وچ آندا قیامت والے دن بے نماز دا حساب حمان دے برابر فرعون دے برابر قارون دے برابر امیہ بن خلف دے برابر اینا وڈیا کافراں دے برابر کھڑا کر کے بے نماز دا میرے دوستو تے بزرگو قرآن پاک دا ایک دوسرا مقام ہے اللہ دی ذات پاک نے اس مقام تے ذکر کیتا ہے کہ بے نماز جڑا بندہ ہے نا اے جسلے مرن لگدا ہے نا تے اس ویلے اے دی کیفیت کی ہوے گی فرمایا بے نماز بندہ اے جدوں موت آؤندی اے دی تے اس ویلے اس بندے نو پتہ لگ جاندا ہے تے اے تو آفت ہے اتنے ہاں جناب بے نماز بندہ جدو وقت پوجدا ہے نا کہ فرشتے آؤندے نے تے او دی جان کڈن دا ٹائم ہوندا ہے تے اللہ دی ذات فرماندے نے وجوہ یومئذ باسرا فرمایا جدو جان نکلن دا ٹائم آؤں دا ہے تو اس دن بندے دا چہرہ جڑا ہے او بڑا برا جہا بنیا ہوندا ہے کسے بندہ صدمے چ ہوئے تو دے دل تے صدمے دی کیفیت چہرے تے نمایاں ہوتی اسی آنے آج کنے پیڑا جہا منہ کیتا ہے ہن انہاں دا منہ پیڑا برا چہرہ بنیا ہوئے گا اور اللہ فرماندے نے کہ او دا چہرہ جڑا برا بنیا تزنوائی افالا بہا فاکرا تے فرمایا جدو فرشتے جان کڈن لگ دینے او دو ہی پتا لگ جاندہ پی آج میرے نال چنگی نہیں ہونی آج میرے نال بڑی سختی ہونی ہے اللہ فرمانے نے کلا اذا بالغت تراک یا وکیل مرات فرمایا جدو اس بندے دا روح اینا پوریاں چو نکلدا نکلدا اینا پوریاں چو نکلدا نکلدا دوجیاں لفظاں چ سارے جسم چو روح سمٹ سمٹا کے تے ایس تھا اتے جنو کو روح آن دیو ہے کہ ان کو گرو چھنکن دیا ہے ایتھے روح کٹھا ہو گیا اللہ فرماندے نے دا بالغت ترات یا جدو ایتھے جان پہنچ گئی کیلا مر رات تو اس ویلے پھر آکھیا جاندا ہے ہونا تھا لیا جے پھڑ ہون لگے جے دا روح قبض کرن تے کوئی راتی کوئی ماندری کوئی دم چاڑا کرن والا آؤ کوئی چھڑاؤن والا ہے تو ان سادے کوڑے نو چھڑا کے دسو کیلا مر راک وزنہ نہ ہن فراک تے مرن والے لوی پتا لگ جاندہ ہے ہن جدائیاں نے ہن وچھوڑے نے سارا کچھ ایتھے رہ گیا تے اج میں چلیا والتفت ساق و بساق تے فرمایا جدو ایتھے مسئلہ پہنچیا
ہوں دم کرن والا صوفی رہن دے فوق وینا پیا ٹریا جاندا ہے ڈاکٹر جی رکھو پرا ٹیکا ہوں تو روانگی پی ہوئی ہے حکیم جی کا دی پوڑی دین دیو تے کی منہ نوں لاؤن دیو رہن دیو ہوں تو چودھری ٹریا جاندا ہے فرمایا پھر کی ہوندا ہے بجائے اس دے پی کو پوڑی دے وے کوئی دم کرے کوئی ٹیکا لاوے فرمایا ول تفت ساک وساک چودھری نوں نال نسل کرن دا ہے پنڈلی نال پنڈلی جوڑ دیتی کیوں میں کر دین دیو فٹافٹ سیدھا کہ نہیں ادھروں جان نکلتی جاتی ادھروں تھی لتاں سیدھیاں کر دیں جی بائی سیدھیاں بالکل نال نسل چودھری اج سارے وال نکل گئے کیوں بھائی رہ گیا کو وال ہوا پیا بالکل سیدھا تیر کہ نہیں سیدھا تیر کر دیتا ہوں سوال پیدا ہوتا ہے بھائی ول تفت ساک وساک اج چودھری بڑا نسل ہویا ہے کوئی ول نہیں چودھری چ جاپتا اج گل کی ہے آواز آدھی لا ربے کا یوم دن المساک اج ان رب ولے چلانے اج بھی سیدھا نہ ہو ہاں اج رب ولے چلانے اگے ہوں جسلے جانا تے کی ہے کون آ فرمایا فلا سدا کا ولا سلا اے جڑا بندہ ہے نے کدی نماز بانگ دی تصدیق نہیں کیتی ولا سلا تے نہ اے نے کدی پڑھی نماز ولا کن کذبا وتا ولا او بانگا دا دیایا لسالا حیا للفلا اینے اپنے عمل نال بے عملی نال گویا کے بانگے نو چٹھا دتا مت اللہ تے اپنے گھر نو کنڈ دے کے تر گیا ہن اللہ اس ٹائم دا نقشہ کھچدا بھئی بے نماز جدو بانگ ملے تے بجائے مسیتے آن دی گھر نو کیویں جاندا فرمایا زہبا الہ اہلہ یا تمتا فرمایا آکڑ دا ہویا چودھری گھر نو جاندا اے ہن پاویں زمین نہ دکھن دے پاوے چہرہ زمین تے ڈڈ کے ٹریا جائے بڑا صوفی تے بڑا مانس لیکن قرآن اینو آندا ہے آکڑ کھا قرآن اینو آکڑ کھاندا ہے ہر وہ بندہ آکڑ کھا پاوے دنیا چ کنی آجزی نال زندگی بسر کردا ہے جیڑا رب کریم دے دربار چ سجدہ نہیں کردا وہ آکڑ کھا وہ آکڑ کھا وہ متکبر ہے فرمایا آکڑ کھا گھر نو جاندا ہے بانگے نو وی چٹھایا سی ہے تے کنڈ دے کے کیوں جناب کدی سوچیا وہ سرکاری اعلان ہوئے تے سارے توجہ دھیان نہ سن کے جو اعلان ہے دے تے عمل درآمد ادھر سرکاری اعلان ہوندا ہے احکام الحاکمین دا بانگا آندا ہے کی آندا بانگا بانگا آندا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیاں بانگ دا ترجمہ جی اللہ اکبر اللہ اکبر اللہ دیاں وڈیاں اللہ اکبر اللہ اکبر جگ وچ تما پائیاں اشہد اللہ الہ دے مانے ہور معبود نہ کائی اشہد اللہ الہ دے مانے ہور معبود نہ کائی اشہد ان محمد دے مانے سچ رسول الہی حیا لسالا دے مانے طرف نماز دے آو حیا للفلا دے مانے پڑھو خلاصی پاو اللہ اکبر اللہ اکبر اللہ دی وڈیائی اللہ اکبر اللہ اکبر اللہ دی وڈیائی لا الہ الا اللہ توحید تے بانگ مکائی میرے دوستو تے بزرگو نماز دا وقت تقریباً قریب ہے میں عرض کراں کہ قرآن پاک دیاں آیتاں سنیاں نے تساں کہ بے نماز قطعی جہنمی ہے قرآن دستا نس سری نال قرآن نے دسیا جہنمی قرآن نے دسیا کہ بے نماز قیامت والے دن سجدہ نہیں کر سکے قرآن دستا کہ بے نماز فرمایا فلا سدا کا ولا سلا ولا کن کذبا وتولا
ثم ذهب الى اهله يتمتع اولى لك فاولى ثم اولى لك فاولى. آواز آؤندی آسمان تو ہلاک ہو گیا ہلاکت واسطے تیرے, پس ہلاکت واسطے تیرے, پھر ہلاکت واسطے تیرے, پس پھر تباہی واسطے تیرے. چار مرتبہ قرآن وچ اللہ نے دسیا کہ بے نمازا تیرا ککھ نہیں رہ گیا, تو تباہ تے برباد ہو گیا. میرے دوستو ایک فتویٰ تو تساں پیر جلانی رحمۃ اللہ علیہ دا سنیا نا, تے ایک فتویٰ سلطان باہو رحمۃ اللہ علیہ دا سن لو. ایک تو بغداد والے بزرگ دا سنیا جے نا, ایک فتویٰ شور کوٹ والے بزرگ دا بھی سن لو. انہوں نے اپنی کتاب عین الفقر یوسف علیہ السلام دی کتاب دی ہے جڑی اس قرآن جدا تقریباً وہ حجم ہے, اس کتاب وچ صفحہ 73 اتے بڑی پرانی کتاب ہے میرے کول, باپ بتا کہ فقر کے مقام کون کون سے ہے. وہ تھلے لکھا ہے کہ جبریل علیہ السلام سرکار کول آئے, انہوں نے دسیا کہ مسلمان ہر روز رب دا شکر کرتا ہے کہ اللہ تیرا شکر مسلمان بنایا, عیسائی شکر کرتا ہے کہ تیرا شکر عیسائی بنایا ہی مینوں یہودی نہیں بنایا, یہودی شکر کرتا یہودی بنایا ہے تو مینوں کتے اگ دا پجاری نہیں بناتا, اگ دا پجاری آندا تیرا شکر اگ دا پجاری بنایا ہی, تو مینوں کتے مشرق نہیں بناتا تے مشرق آندا تیرا شکر مینوں مشرق بنایا ہی, کتے کافر نہیں بنا دیتا تے کافر آندا یا اللہ تیرا شکر مینوں کافر بنایا ہی, کتے مینوں کتا نہیں بنا دیتا. میرے دوستو حوالہ ہوے غلط, سلطان باہو رام اللہ علیہ دی کتاب نہ ہوے تے میں ذمہ دار ہاں. کی آندا ہے کافراں دا تیرا شکر مینوں کافر بنایا ہی کتے کتا نہیں بنا دیتا, تے کتا کی آندا یا اللہ تیرا شکر تو مینوں کتا بنا دیتا کتے خنزیر نہیں بنا دیتا, سور نہیں بنا دیتا. وہ آندا اللہ تیرا ہزار شکر ہے کہ تو مینو خنزیر بنایا کتے بے نماز نہیں بنا. نعرہ تکبیر, مینو بے نماز نہیں بنا دیتا. میرے دوستو میں حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث بیان کیتی, قرآن پاک دیاں چار پنج آیتاں تہاڈی خدمت بیان کیتیاں نے, یہ علاوہ دو فتوے بزرگاں دے بیان کیتے نے, تے میری صلاح حضرت عمر رضی اللہ تعالیٰ فتوا ذکر کر جا. جس لے نماز پڑھاؤدیاں انہاں نو خنجر لگا تے شہید ہو گئے, ہوش آئی دن چڑھے سورج نکل آیا, تے سورج نکل آیا تے ہوش آئی, آنے نے اصلات اصلات کیوں بھائی نماز نماز بھائی, انہاں آخیا سرکار پڑھ لئی ہے تے تہانوں اللہ نے آ ذرا افاقہ دتا ہے, بچن والی تہاڈی صورت نہیں کیونکہ انتڑیاں کٹیاں گئیاں سی, جو شے اندر دتی جاندی باہر نکل جاندی, تے تسی کو اور وصیت کرو. آکھن لگے میں اس نماز دا کیوں فکر نہ کرا جی دے متعلق جہانا دے پیر حضرت محمد مصطفیٰ دا فرمان ہے کہ لا اسلام من لا صلاۃ لہ, او دی کوئی مسلمانی نہیں جی دی نماز نہیں. میرے دوستو تے بزرگو حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو انہوں دی قربانی جو شک ہے یا کوئی شے ایسی انہوں دی رہ گئی ہے جی دی قربانی نہیں دیتی جا چکی, اور یہ واقعہ تسی کئی ویرا سنتے ہو, یہ تفصیل وچ جان دا موقع نہیں. حضرت امام تے جس لے آخری وقت آیا انہوں دا جسم تقریباً 80-90 زخم نال چور ہویا ہے, 80-90 زخم برچیاں دے تے تلواراں دے, انہوں دا ذرا حساب کرو بھی کوئی تھان بچتا, سارا جسم کیما ہی نہیں کر گیا, سارا جسم زخما نال چورے, گھوڑے تو گرے نے, زمین تے پے ہوئے نے, ہوش آ گیا, اللہ نے افاقہ دیتا ہوش آیا, تے ویکھیا دشمن اجے سر اتے آ تے کتے بچ نہ رہے, سر اتے آ تے کیوں جناب امام حسین دے متعلق اس موقع تے کی مشہور ہے, مکہ مدینہ دور ہے,